جگاں دے پیر فرماندے نے لوگو میں تیناں گلاں دے اوتے قسم اٹھا کے میں محمد تانوں کہہ رہا حدیث بیان کر رہے نے جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ اپنے مال دے وچوں اللہ دے راہ چ خرچ کردا ہے میں محمد قسم اٹھا کے کہنا اللہ دے مال چ کمی نہیں کرے گا تے جڑا بندہ ظلم تے صبر کردا ہے کوئی بندہ او دے تے ظلم کردا ہے زیادتی کردا ہے او دے تے صبر کردا ہے اللہ او دے عوض دے اندر اس بندے نو قیامت نو عزت عطا کرے گا تے تیسرا بندہ او ہے جڑا بندہ کسے کولو نجائز سوال کردا ہے اللہ او دے واسطے فقر دے دروازے کھول دیندے نے ذرا غور کیجئے نبی علیہ السلام نے فرمایا زکات جڑا ہے زکات جیڑی ہے مال دی زکات یہ تھوڑے مال دے شر نو ختم کر دیندی ہے آ جڑا مال ہے نا یہ دا شر بھی بڑا پیڑا ہوندا ہے اللہ مال دے شر کو بچا کے رکھے اچھی کہہ دیو آمین مال آ جائے تے امن رب کھو لیں جے تے اسی مال مال مانگنے امن نہیں مانگنے حضرت ابراہیم علیہ السلام نے جب دعا کی تھی نا تو انہاں کی کیا سی وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا اللہ اتھوں دے رہن والے نو امن دئی وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ رزق بعد چ منگیا امن پہلو منگیا اسی امن مانگنے ہاں رزق نہیں مانگ جننے وڈیاں کوٹھیاں والے نے انہیں بے سکون نے جننے مالدار نے رات نو نیندر ہی نہیں آتی گولی کھاندے نے نیندر دی جڑے غربا لوگ نے انہوں نے پتہ ہی نہیں کتنے سونا ہے کہڑے ویلے اٹھنا ہے یہ اللہ دی عطا ہے نا جنہ مال آ گیا انی ٹینشن ود گئی ہے تے قیامت نو بھی غریباں نے امیراں نالوں 500 سال پہلو جنت چ جانا ہے سبحان اللہ سبحان اس واسطے نبی علیہ السلام نے فرمایا سی نا اللہم امیتنی مسکینا واحینی مسکینا اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ منو مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری اللہ مسکینہ دے وچوں قیامت نو اٹھا دیوی اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی اے کیویں دیاں دعاواں پہ کر دے ہو اللہ پاک نے تھانو اتنا بڑا مقام دیتا ہے تسی آندے اللہ مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری مسکینہ دے وچوں اٹھائی آقا فرماندے نے عائشہ احب المساکین تو بھی مسکینہ نہ پیار کریا کر غریب لوکاں نہ پیار کریا کر دنیا دے اندر غریباں نہ پیار کریں گی ان اللہ یقربک یوم القیامہ عائشہ غریباں نہ پیار کرن دی وجہ تو اللہ تینوں قیامت نو اپنے قریب بٹھا لوے گا نبی علیہ السلام کو نیک بندہ آیا کہنے لگا اللہ رسول میرا دل بڑا سخت ہے کہ کوئی نسخہ دس دو دل نرم ہو جائے فرمایا یتیماں دے سر تے پیار دیا کر مسکیناں نو روٹی کھوایا کر اللہ تیرا دل نرم کر دے سبحان نبی علیہ السلام فرماندے نے قال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارائیت ان ادى الرجل زکاة مالہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ادى زکاة فرمایا زکاة مالہ فقد ذهب عنہ شرہ جگاں دے پیر فرماندے نے ایک آدمی حضرت نبی دے صحابی حضرت جابر کہندے نے میں جگاں دے پیر دے کول بیٹھا ایک آدمی آن کے عرض کردا ہے اللہ دے رسول مینوں دس دیو نا میں اپنے مال دی زکات ادا کراں اللہ دے رسول فرماندے نے ہاں اپنے مال دی زکات دیا کر اس زکات دین دی وجہ تو اللہ تینوں مال دے شر کولوں محفوظ رکھ لین گے نبی علیہ السلام دی ایک حدیث ہو رہے آقا فرماندے نے جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے اللہ اکبر اللہ او دے مال دی اونوں مال دے شر کولوں دور کر دیندے نے حضرت حسن فرماندے نے جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے فرمایا لوگو حسنوا اموالکم بزکات زکات دے ذریعے اپنے مالاں نو محفوظ کر لو مراد کی ہے جڑا اپنے مال دی زکات دیندا ہے اللہ او دا مال کسے ٹھگ دے ٹائے نہیں چڑھن دین دے تے نبی علیہ السلام کنے کو امیر سن پیغمبر نے تو پوری زندگی اپنے لباس نو جیب ہی نہیں لائی بول دے نہیں تے ساڈے لباس نو کنیاں جیباں نے پوری زندگی
نبی نے جیب نہیں لائی. جیڑا بندہ زکات ادا کرتا ہے اللہ دے راہ وچ خرچ کرتا ہے اللہ دے مال دا خود محافظ بن جاندا ہے. ہر قسم دیاں وباواں مصیبتاں دے کولوں اس بندے نو اللہ محفوظ رکھ دے. اللہ اکبر. اگے آئیے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام حضرت عامر حضرت عمر بن مرہ جوہنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر دے کول ایک قضا قبیلے دا آدمی آندا ہے آن کے عرض کردا ہے اللہ دے رسول میں شہادت دینا اللہ تو سوا کوئی معبود نہیں. میں شہادت دینا وا اللہ تو سوا کوئی معبود نہیں. تسی اللہ دے رسول ہو میں 5 نمازاں بھی ادا کرنا وا رمضان دے روزے بھی ادا کرنا وا تے قیام بھی کرنا تے اپنے مال دی زکات بھی دینا. اللہ دے رسول فرماندے نے اس عمل دے اوتے مر جائے گا اللہ تینوں قیامت دے دن نبیاں تے شہداء دا ساتھ نصیب کر دین گے. ہن جڑا بندہ زکات دیندا ہے وہ قیامت نوں کنا لوکاں دے نال ہوئے گا؟ بولو نبیاں دے نال شہیداں دے نال. سبحان اللہ سبحان اللہ. اگے آئیے نظر غور کیجئے جڑا مال زکات ہے حذیفہ فرماندے نے قال عمر رضی اللہ تعالی عنہما ایکم یحفظ حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الفتنۃ. جگاں دے پیر فرماندے نے فتنے دی حدیث دا ذکر کردیاں حضرت حذیفہ بیان کردے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی. حضرت عمر بن خطاب فرماندے نے کیڑا بندہ ہے جنوں نبی دی حدیث یاد ہوئے فتنے دے متعلق حضرت حذیفہ آندے نے اللہ دے رسول فرمایا عمر بن خطاب اے حدیث نبی پاک کو میں اپنے کنا نہ سنی سی. آقا فرماندے نے جڑا بندہ فتنے تو محفوظ رہنا چاہتا ہے فتنے تو بچنا چاہتا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی آندے نے وہ کی کرے فرمایا فتنے تو بچن واسطے اپنے مال دی زکات دے اللہ دے راہ وچ خرچ کرے. آقا فرماندے نے جدوں تسی دنیا دے اندر زکات دیندے ہو اللہ دے راہ وچ خرچ کردے ہو فرمایا والصدقۃ تطفئ الخطیۃ کما تطفئ الماء النار. جس طرح پانی اگ نو بجھا دیندا ہے اس طرح صدقہ تھوڑیاں برائیاں نو مٹا دیندا ہے. اور قیامت دا دن ہوئے گا نا آقا فرماندے نے ان الصدقۃ لتطفئ غضب الرب. او لوگو جڑے اللہ تے راہ وچ خرچ کردے نے قیامت دے دن اللہ غصے چ ہوئے گا سخی آئے گا اللہ دے دربار چ او دے راہ چ خرچ کرن والا آئے گا جنہیں صدقہ کیتا ہے رب دے راہ چ دیتا ہے. اللہ اس سخی نو ویکھ کے مسکرا پین کے رب دا غصہ ٹھنڈا ہو جائے. سبحان اللہ سبحان. یہ صدقہ کو معمولی چیز نہیں بول دے نہیں. اسی تے آنے ٹھیک ہے مولویاں دا کام تے منگنا ہی ہوندا ہے یہ تے 24 گھنٹے منگدے ہی رہندے نے ہور انہاں نوں کام کی بول دے نہیں ہے. اللہ اکبر. اللہ نبی علیہ السلام نے بھی منگیا کہ بولو منگیا نہیں. آپ نے ہر موقع دے منگیا اور جس صحابی کو نہیں سی نا انہیں ساری رات یہودی دے باغ نو پانی دے کے جڑیاں کھجوراں ملیاں نے وہ لیا کے نبی دے قدماں وچ رکھ دتی. یہ مال جنہ مرضی اکٹھا کر لو یہ نال نہیں جانا. ایویں آنا او مکان میرا ہے او دکان میری ہے او پلاٹ میرا ہے او مارکیٹ میری ہے او پلازا میرا ہے او تیری تے ساہ بھی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی ہے. تو کی آنا سارا کچھ میرا. قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گر تیرے روز مار دیے پھیریاں. اپنا بھروسہ نہیں تیرا کڑی پلدا کرنا ایمان بلا دس کیڑی گل دا. تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں. کیڑا بندہ آندا سا میری. اللہ اکبر اللہ اکبر. مان کانو کرنا اے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا.
ختم کر جانا تینو موت دیاں نیریاں کلا ایتھے آئے تے کلا ایتھوں جانا اتیاں پتا تیرے آنا کم تیرے آنا جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں اللہ اے وی کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوئے گا تو جدو ایتھوں چلیا مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں بتا بھی ہے یہ روح کیڑے ویلے نکل جانی بولو یہ پرانی ویلی جو تہاں کیڑے ویلے نکل جانا ہے کوئی پتہ ہے جی یہ ساڈیاں لمیاں سوچاں آقا نے فرمایا صحابہ نو کنا کو موت نو یاد کر اللہ رسول جو گھر جانا ہے فلاں کام کر فرمایا بڑی لمبی سوچ کر اتوں گھر بھی جانا ہے مینوں پوچھو نا میں سجے پاسے سلام پھیرنا تے میں کہنا پتہ نہیں محمد تینوں موت نے کھبے پاسے سلام بھی پھیرن دینی ہے کہ نہیں حضرت علی نو پوچھیا نا علی جتی پہ پاندے نے کندھے تے علی کنا موت نو یاد کرنا ہے اللہ رسول ایک جتی پالے تجھی فرمایا بڑی لمبی گل کر چھڑی علی میرے کو پوچھ میں کنا یاد کرنا میں کہنا جڑا ساہ اندر ٹر گیا پتہ نہیں انہیں باہر بھی آن دینا ہے کہا دیا لمبیاں سوچا لے کے بیٹھے ہیں نبی علیہ السلام فرماندے نے جڑے لوگ زکات نہیں دیندے آخری دو تین باتاں سن لو ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله فرمایا لوگو یبخلون بما آتاهم الله من فضلی فرمایا فضل ہی ہوا خیر لکم بل هم شر لهم سیطوقون ما باخلوا به یوم القیامت ما باخلوا به یوم القیامت قیامت دا دن ہوئے گا جڑے لوگ مال دی زکات نہیں دیندے اللہ دے راہ چ خرچ کرن لگیاں بخل کردے نے بخیل نے مال بڑے بخل کردے نے جگہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا یہ جڑے بخل کرن والے نے یبخلون بما آتاہم اللہ من فضلہ انہاں نو اللہ نے مال بڑھا دیتا ہے کاروبار بڑھائے اللہ اکبر کبیرہ پتہ ہی کوئی نہیں کئیاں نو ہن پتہ ہی کوئی نہیں مال کنا ہے لیکن زکات دا پتہ ہی کوئی نہیں اگر مالدار صحیح زکات دینا تے ساڈے معاشرے وچ غریب رہے ہی اہی کی کرنے ہیں اگر بنیے 50 لاکھ زکات کو 10 لاکھ ہون دے چھڑو 10 لاکھ پھر دے چھڑاں گے پھر کوئی اگلے سال ویکھاں گے اجرا سال مک جاندا 50 لاکھ کو ہور آ جاندی پوری تے نہ دتی فرمایا جڑے خرچ کرن دے اندر بخیلی کردے نے بخیل نے اللہ تعالی فرماندے نے قیامت دا دن ہوئے گا قیامت دے دن انہاں دا مال جہنم دی اگ دا توق بنا کے انہاں دے گلے چ لٹکا دتا جائے گا ذرا غور کرو اگے ایک اور سن لو عبداللہ بن مسعود فرماندے نے جڑا مال اپنے دی زکات نہیں دیندا میں عبارت رہن دینا مال دی زکات نہیں دیندا اے دا مال قیامت نو گنجا سپ بن کے اے دے گلے دے اندر لٹکایا جائے گا ایتھے ڈنگ مارے گا نال کہے گا میں ہی تیرا مال انا مالک انا کنزک فرمایا اوہی خزانہ جنوں تو جمع کردا رہے ہیں اوہی مال جدے نال دنیا دے اندر پیار کردا رہے ہیں یہ گنجا سب بن کے تے اللہ فرماندے نے لوگو والذین یکنزون الذهب والفضہ یہ جڑا سونا تے چاندی تسی جمع کردے ہو ولا ينفقونها فی سبیل اللہ انو اللہ دے راہ خرچ نہیں کردے فبشرہم بعذاب علیم انہاں لوکاں نو تسی عذاب علیم دی خوشخبری دے دیو یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بها جباہہم وجبالہم وجنوبہم وظہورہم انہاں دا مال جڑا تختیاں بنا کے جہنم دی آگ دے اندر مکمل گرم کیتا جائے گا لال سرخ ہو جائے گا نا تے اللہ اس مالدار نو میدان محشر چ ننگا ہی لمحہ پا کے نا یہ دے بہن بھائی اولاد بیوی بچے یار بیلی پوری دنیا دیکھے گی 50,000 سال تک
یہ مال نو گرم کر کے پشتے لایا جائے گا تے نال کہا جائے گا ہاذا ما کنزتم، یہ وہی خزانہ ہے جنہوں جمع کرتا ہے۔ میرے بھائی دنیا گزر جائے گی، یہ معمولی ہے، دنیا دا سفر عارضی، اگے سفر بڑا لمبا ہے۔ وہ دا پہلا دن 50,000 سال دا دن۔ نبی علیہ السلام نے فرمایا زکات جڑا بندہ نہیں دیندا وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ، ہلاکت مشرکین واسطے۔ مشرک کون نے؟ الذین لا یؤتون الزکات وہم بالآخرۃ ہم کافرون، لوگوں جڑے مال دی زکات نہیں دیندے وہ مشرک نے، وہ کافر نے۔ ایک تے کیا نا جڑا نماز نہیں پڑھدا وہ بھی مشرک ہے، تے جڑا زکات نہیں دیندا وہ بھی مشرک ہے، جڑا زکات نہیں دیتا وہ بھی کافر ہے، کیونکہ زکات کافراں دے فرض نہیں، یہودیاں دے فرض نہیں، عیسائیاں دے فرض نہیں، کنہاں دے فرض ہے؟ بولو مسلماناں تے۔ جڑا مسلمان ہے وہ زکات دے۔ دنیا چ کوئی ٹولا ہے جڑا زکات دا منکر ہے، انہاں پتہ ہے تھانوں۔ تے حضرت ابو بکر صدیق دے دور چ نا زکات دا انکار کیتا سی، میرے ابو بکر نے انہاں دے نال اعلان جہاد کیتا سی۔ میں کہنا ابو بکر آدھے میں تھوڑے نال لڑاں گا، اس وقت تک لڑاں گا جب تک میں تھوڑے مالاں دی زکات تسی ادا نہیں کرو۔ حضرت ابو بکر نے جہاد کیتا ہے۔ اس واسطے میرے بھائی جڑا زکات نہیں دیندا وہ ملعون ہے۔ نبی پاک نے فرمایا زکات نہ دین والا ملعون لعنتی۔ ذرا غور کیجئے، جگاں دے پیر فرماندے نے، مسروق تابعی نے رحمت اللہ علیہ فرماندے نے، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے لوگو سود کھان والا، سود لکھن والا، سود دا گواہ پڑھن والا، اللہ اکبر کبیرہ، اپنے بالاں نو گندان والی، اجڑیاں بیبیاں اتھوں اپنا دیاں نہیں ہے چپرٹے اکھاں دے تے وال پچھوں کٹاندیاں نے، اے بیبیاں صدقہ زکات نہ ادا کرن والا زکات دی ٹال مٹول کردا ہے، پیسے من لینے دیندا نہیں۔ نبی علیہ السلام دی وعید سن لو توجہ دے نال، اللہ دے ہاں کوئی چیز من لئیے دیندا نہیں بغیر عذر تو، عذر تے ہے بھی پیسے موجود نہیں یا میرے کو اجے توفیق نہیں، یہ علیحدہ بات ہے۔ جڑا جان بوجھ کے دیندا نہیں، آقا فرماندے نے وہ اس طرح جویں کتا کہہ کر کے چٹ لیندا ہے۔ ایک تے عذر ہوندا ہے نا بندے کو، جڑے عذر نہیں جان بوجھ کے لیٹ کر دے۔ نبی علیہ السلام نے فرمایا زکات دی ٹال مٹول کر دینے، اللہ دے راج خرچ نہیں کر دے، ٹال چھڑیا کہ زکات ٹال چھڑیا، ٹال مٹول ہے، کول پیسہ ہے، موجود ہے، سارا کچھ ہے۔ آقا فرماندے نے قیامت دے دن انہاں لوکاں دے اوتے لعنت کیتی جائے، یہ لعنتی نے میری امت دے۔ آئیے اگے چلنا، جڑا زکات دیندا نہیں، آقا علیہ السلام فرماندے نے، حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے، مانی الزکات یوم القیامت فی النار، او لوگو جڑا بندہ اپنے مال دی زکات نہیں دیندا قیامت نو جہنم چ جائے گا۔ میرے نبی دی حدیث ہے، میں اپنے کولو گل نہیں کردا پیا، زکات نہ دین والا جہنم چ جائے گا۔ اگے آقا فرماندے نے وَلَمْ يَمْنَعُ زَكَاةَ أَمْوَالِكُمْ إِلَّا مُنِعَ الْقَطْرَ مِنَ السَّمَاءِ، جدو تسی اپنے مالاں دیاں زکاتاں دینیاں بند کر دیو گے آسمان تو اللہ بارشاں بند کر دوے گا۔ اگے آئیے نا، نبی علیہ السلام نے فرمایا، حضرت بریدہ اس حدیث سے راوی نے، ما منع قوم زکاتا ابتلاہم اللہ بالسنین، جڑا بندہ زکات نہیں دیندا اللہ اس قوم نو قید سالی دا شکار بنا دیندا ہے۔ جتھے زکات دینی بند کر دیو مالاں چوں برکتاں بند ہو جان گیاں، مالاں دے وچوں برکات ختم ہو جان گیاں، وہ قوم جڑی ہے قید سالی دا شکار ہو جائے گی۔ ہن تسی اپنا حساب لا لو سارے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا انسان
اپنے مال دی زکات نہیں دیندا کتے جائے گا جہنم چ. جڑا مال دی زکات نہیں دیندا وہ مشرک ہے، جڑا مال دی زکات نہیں دیندا وہ لعنتی ہے، جڑا مال دی زکات نہیں دیندا وہ کافر ہے. یہ سارے فتوے زبان نبوت نے، میں نہیں لا رہا. اگر حدیث نہ ہوئے تو میں مجرم. میرے بھائیو جیڑا بندہ مسلمان ہے نا او دے تے زکات فرض ہے، کافر تے نہیں. جیڑا بندہ نصاب دا مالک ہے یعنی زکات دے نصاب نو پہنچ گیا ہے، او دے کول مال و اسباب دا مالک ہے، تے پھر زکات او دے تے اللہ نے واجب کر دیتی ہے، فرض قرار دیتی ہے. جیڑا بندہ غافل ہے، عقل مند نہیں، بیوقوف ہے، مجنون ہے، پاگل ہے، او دے تے زکات فرض نہیں، واجب نہیں. ایک بندہ پاگل ہے انہوں پتہ ہی کوئی نہیں. نبی علیہ السلام نے فرمایا بالغ ہونا، بالغ بندہ ہو گیا ہے، او دے کو مال ہے، او دے تے زکات فرض ہے. جیڑا بندہ مقروض ہے او دے تے قرضہ ہے. ایک قرضہ ہوتا ہے کہ جیڑا لوکاں کو لینا بھی ہے، ایک قرضہ ہوتا ہے صرف دینا ہی ہے، لینا کوئی نہیں. ہون انہیں قرضہ بھی دینا لکھاں کروڑا روپیے، لیکن وہ دیکھو انی راس نہیں، انی توفیق نہیں. نبی پاک نے فرمایا وہ دیتے زکات فرض نہیں. تو میرے بھائیو زکات کی ادائیگی دیا شرائط 7.5 تولے زیور ہوئے تو پھر زکات پہنگی. 7.5 تولے زیور ہوئے تو پھر زکات پہنگی ہے. اور اگے آؤ 7.5 تولے تو کاتے پھر زکات نہیں، تے 7.5 تولے تک اللہ نے حد مقرر کر دیتی ہے نبی علیہ السلام نے. 7.5 تولے میں پھر 7.5 تولے دا ریٹ لاؤ کنا بنتا ہے. ہون اس وقت 1 لاکھ تے کوئی 3-4 ہزار تو تولا سونا ہے، تے 7 لاکھ بنیا تو اتلے بھی پا لو ادھا تولا، تے کنے بن گئے نے پیسے؟ یہ 8 لاکھ روپیہ بنتا ہے. 1 لاکھ دی 2,500 روپیہ زکات کنی ہے؟ 2.5% ہی دینی ہے نا. 2,500 یعنی جنہ بھی سونا ہے 10 تولے وے، 20 تولے وے، 30 تولے وے، 35 تولے، جنہ بھی پیا. جیڑی بی بی اپنے زیور دی زکات نہیں دیندی، قیامت نو اے زیور جڑا جہنم دی اگ بن کے انہوں پہنایا جائے. اگے آئیے، اگر چاندی کول موجود ہے، سونے تو بعد چاندی دی واری ہے، 52 تولے 52 تولے اگر چاندی ہے تو پھر زکات پہ 52 تولے چاندی دی قیمت دا پتہ کر لو کنی. اس طرح جیڑا مال اللہ دے راہ چ لایا ہے وہ علیحدہ ہے، جیڑا کاروبار چ لایا ہے، پلاٹ لیا ہے کروڑاں روپیہ دا پلاٹ، تو دی زکات نہیں دیندا. گھر دی رہائش تو علاوہ جڑے جڑے پلاٹ مکان کرائے تے چاڑے نے یا لائے نے انہاں سب دی زکات ہے. گھر دے مکان دی زکات نہیں، جڑی سواری استعمال کردا ہے او دی زکات نہیں، گھر دے اندر جڑیاں چیزاں استعمال کردا ہے او دی زکات نہیں. اس واسطے دے تو علاوہ کوئی پلاٹ کاروبار واسطے لیندا ہے، پلاٹ دے اوتے مکان بنا کے بیچنا ہے یا وہ پلاٹ بیچنا ہے، وہ لیا 10 لاکھ دا سی ہو گیا کروڑ دا. ہن کروڑ موجودہ قیمت نو مد نظر رکھ دیاں 10 لاکھ نو مد نظر نہیں رکھنا، موجودہ قیمت نو مد نظر رکھ دیاں اس قیمت دی زکات کرنی. میرے بھائیو اللہ سانو سارے نو اپنے مال دی زکات دین دی توفیق عطا فرمائے. اور یہ زکات فرض ہے مالدار صاحب مال لوگاں دے ہوتے. میرے بھائیو دا خاص کر کے دھیان رکھو. اور جڑا بندہ صدقہ کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا جدو کوئی سایہ نہیں نہ ہوئے گا، اللہ اس صدقے نو تیرے اوتے چھتری بنا دے گا. یہ چھتری بنا کے جدھر جدھر بندہ جائے گا چھتری صدقے دی اوتے ہی رہے گی، یہ چھاں بنا دے گا. اس واسطے میرے بھائیو اللہ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد.